عادت پئی میں کہ اس عادت نو ڈکا پانا ہے، بولو اس عادت نو ڈکا۔ نماز کتھے ویکھنا ہے؟ سجدے تے۔ کتھے ویکھنا ہے؟ سجدے تے۔ تے اللہ پاک سارے نو مسجد جان دی توفیق دے، آمین کہو نا۔ اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا، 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 بندہ رب دا۔ مومناں نو لگ دیئے پیاری نماز، سن لو کافراں تے پاری نماز، پاری نماز۔ آمنہ دا نال گیا خود فرما رب دی نماز پڑھ بندہ رب دا۔ وہ تیرے لئی رب نے جنت بنائی، منو ہیرے لال موتیاں دی سیج سجائی، سیج سجائی، پاک صاف پورا تیرا تک دیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ میرے پیغمبر فرماندے نے نمازی کامیاب ہون گے تے میں نمازیاں دی سفارش کرنی ہے، کل قیامت دا دن ہوئے گا۔ آپ فرماندے نے میں صحابہ عرض کر دے محبوبہ قیامت والے دن اپنے امتیاں نو کنج پچھانو گے؟ فرمایا انہاں دے وضو دے آزاد چمک دے ہون گے، سفیدی چمک دی ہوئے گی۔ تے میرے نبی فرماندے نے تے جے حوض کوثر تے آن کے میں انہاں نو ویکھ کر کے پچھان لگا، انہاں دا چہرہ چمکدا ہوئے گا، ہاتھ چمک دے ہون گے، پیر چمک دے ہون گے، جتھے جتھے پانی وضو دا لگتا ہوئے گا او آزاد چمک دے ہون گے۔ میرے نبی فرماتے نے تے کئی گروہ ایسے بھی آن گے انہاں دے آزاد چمکن گے، لیکن میرے انہاں دے درمیان دیوار ہو جائے گی۔ صحابہ نبی پاک فرماتے نے فرشتے کہن گے سونے آئے تیرے نہیں آزاد دے نہ دے چمک دے نے، فرمایا پاویں چمک دے نے، ایک بدعتیاں دا ٹولا ہے جنہاں نے تواڈے جان تو بعد تواڈے دین دے اندر باتیں گھاٹے پیتے۔ آپ فرماندے نے میں کہاں گا سوکن دفع ہو جاؤ، میرے سامنے دفع ہو جاؤ، نظر دور کر جاؤ۔ میرے پیغمبر دی حدیث کو پتہ لگا جن نے حوض کوثر تے جانا ہے بولو دی آزاد چمک دے ہون گے، تے جنہاں نماز پڑھنی نہیں آزاد چمکنے نہیں تے حوض کوثر دا انہاں نو پانی بھی لبنا کوئی نہیں، انہاں نو حوض کوثر دا پانی لبنا۔ جنہاں نماز نہیں پڑھنی انہاں نو حوض کوثر دا بولیے پانی لبنا نہیں۔ ہائے ہائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا حوض اور تہاڈا ساڈا سونے محبوب پیغمبر دی زبان چ نکلن والا سفارشی جملہ میرے محبوب پیغمبر فرماندے نے اللہ پاک سانو سارے انو پیغمبر دی شفاعت نصیب فرمائے۔ تے نبی پاک فرماندے نے لوگو نماز دے اندر قرآن پڑھیا کرو، ساڑیاں نمازاں اللہ جان